آقا فرمیندن شیعت نا خولے کو من فاضل تین تنا با اجنو بما ولایت نا لے احدن ہونا لے حضن نا با یفرا ہونا بے فرح نا چھنے آقا فرمیندن سادا شیعہ او اے جیرا ساڈی خوشی ہے تو خوشی کرتا میں کوشش کرنی ہے جڑے بندے کھلوتے تے آخر تک کھلوتے ہیں جے جشن حسین دے چاہیں تے یقینی طور تے بھلے سن چھویں مولا دا فرمان ہے ساڈا او اے جڑا ساڈی خوشی وچ خوشی کردا ہے او کرما والیا بال جمے لوہاراں دے گھر پھر کھانا خوشی کدے نہیں کیتی بال جمے سبانیاں دے گھر پرانیاں خوشی کدے نہیں کیتی بال جمے رجبانیاں دے گھر سرکانیاں خوشی کدے نہیں کیتی خوشی وہ کردا ہے جڑا آمن والے نو اپنا سمجھے تے بھی شابان حسین دی خوشی انہاں کیویں کرنی ہے جڑا چھواں امام یزید نو منن شابان دی خوشی اسے کرنی ہے جڑا حسین نو اپنا حسین بادشاہ حسین دیپنا حسین علاقہ حسین نے کہا حسین لائلہ حسین بادشاہ اللہ مہربانی بہت بڑی مہربانی ہر سال بلا ناغا عبادت سمجھ کے نواب خضر حیات بلوچ دھبی جو تشریف لے کے آمدے انہاں دی عبادت ہے اور ساڈی حوصلہ افزائی ہے میرے تو پہلے جناب جنوی صاحب نے بھی دسیا بھائی حسین کے ہے قاضی وسیم عباس بھی قصیدے میں سنے حسین کیا ہے او کرما لیا کائنات حسین جیا نہ کوئی ہے نہ ہونا ہے نہ ہو سکتا ہے حسین جیا تو تا ہو رہے جی او دی زہرا جی ماں ہو رہے تا سلام یا حسین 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 دم دم سگی صدا لال کلندر سلام یا حسین نے میں نو دوجہ نعرہ یاد کرا دیتا ہے بیٹھے کھلوتے دینے آئے کہ نہ نہیں بول سکتا لبیک یا حسین لبیک یا حسین حسین جیا کوئی تاں ہوئے جیو دی زہرہ جی ماں ہوئے تاں آج راتی کال دا دن پرسوں دا دن پرسوں چار شابان جناب عباس بھی آمد ہے جیڑا حسین و عباس نو سمجھدا ہے خوشی کردا ہے چھویں آقا فرمائے دے نو وہ تو ساڈا شیعہ ہے آج خوش ہونا عبادت ہے جیو جی ماں اوہ جی اولاد جیڑا ہون تک رات دے ایک بجے تک سڑک تے کھلو کے چپ کر کے جشن پچا گیا سریلے قصیدے روبائیاں مولی انور علی چوپ دی دعوت دیندا ہے جیو جی ماں اوہ جی اولاد اے چیتا رکھی اج خوش ہونا عبادت ہے مووی بندی پئی ہے اے فلم ویکھ امام حسین دے دفتر وچ پہنچنی ہے جیڑا تیر شعبان نو خوش نہیں ہو سکتا اگلا چن ماہ رمضان ہے اس تو اگلا عید او سینیا علی عید والے دہاڑے بالا نال خوش نہیں ہو سکتا خوش ہونا عبادت اے بھیڑیاں بھیڑا نہیں کجلا لیتا کدے نہیں جایا نہ بھیڑیاں گائیں چنگا بچہ جائیں دیو جائی ماں وہ جائی اولاد ماں ہوئے میں سننا اولاد بن دیئے یزید ماں ہوئے بطول اولاد بن دیئے حسن کے حسین بہت بڑی مہربانی جیو جی ماں وہ جی اولاد کچھ مولود نانکیوں امیر ہوں دل تے داد کیوں نہیں
چپ کر دے تو انو مولود دا مانا نہیں آندا سرائکی کہہ رہا جو ترجمان کچھ بال نان کیوں امیر ہوندے نا داد کیوں نہیں کچھ بال داد کیوں امیر ہوندے نا نان کیوں نہیں حسین بادشاہ نان کیوں ایڈا بڑا امیر ہے او دی نانی دا لقب خدیجہ کل کبرا ملیکہ کل عرب عرب دی ملکہ نہیں ملیکہ کل عرب سبانیوں سیالاؤں کھراؤں کھوسیوں لگاریاں مزاریاں امانہوں بلوچاؤں ماراؤں خاناؤں یاد رکھ گزارش کرنا چاہنا حسین بادشاہ دی نانی دا 90,000 اٹھے تے 90,000 اٹھ دیا نکیلا سونے دیا نے کلے سونے دن حسین داد کیوں ایڈا وڈا امیر ہے جیدے بابے دا لقب امیر کائنات ہے نہیں اس گل تے مومن داد نہیں دے سکے چونکہ سلام ہے جیدی کار وڈی ہے سلام ہے جیدے کپڑے سونے نے سلام ہے جیدی ملتے بھاگے دولت پرستی دا دور ہے حسین کو بندے سنن آلے اے پہ آدم اگے مولویاں تو سننے آئے کہ جدو علی دی حسین دے بابے دی سیرت بیان کر دیں آدھن خدر دے کپڑے جتی نو پیوان بیل چاہ کے تے باغ وچ پانی آپ لائی ودا ہے تے یہاں دیاں روٹیاں کھاندا ہے کائنات دا امیر اسے نو سڑے دین کائنات دے رؤوس آدیاں چین امریکہ روس تک کوٹھیاں کٹھیاں کر حسین بادشاہ دے امیر علی بابے دی بنگلے دی ایک سیل دے برابر نہیں علی دے بنگلے دا نائے خانہ کعبہ بسم اللہ کرے اچھا جی میں خوش بیٹھے ہو اس مہربانی اللہ آباد رکھے او دا گرانڈ کھلے آئے او دلے سپیکر دا او بھائی اللہ بیٹھا نے مائک کول او دے کر گلے آئے ذری بھوری جی میں خوش بیٹھے ہو ادھے سکینٹ واسطے پتہ نہیں خوشی تیری راسی یا نہ راسی بندے جو نارا لگائے گا وہ من کی مراد پائے گا جو نارا نہیں لگائے گا وہ جیسے آیا ہے ویسے ہی جائے گا نارا سخی بادشاہ نے مولوی انور علی نو سوزی دے تا چھوڑے نا آ تا گئے نا ادھے سیکنڈ دی گل تے کوڑی پتہ نہیں سن سکی میں اور حسین دے جیسے میں شریک ہو من والے مرد و خواتین امام حسین نماز پڑھ دے آن صبح 8 بجے تائیں جشن وینا ہے گل کہے نہیں کرنی انہاں ڈردیاں نہیں کرنی بھائی اندے سال دعوت نہیں ہومنی تو میں تو ڈر ہے کوئی نہ کیڑی چپ ہوئی ہے امام حسین نماز پڑھ دے انت پڑھی کرو حسینی ہے وہ کتنا پیارا جشن ہے آج صبح جیڑے لے نماز دا ٹائم ہووے حسین دے جشن والے حسین انو نماز وچ گھلے حسینی او جنو حسینیت مسیح تے گھلے مسیح او چنگی جیڑی نمازی نو ماتم تے جشن حسین وچ گھلے جتو جو حد کوشش ہوئے بس یہ سمجھو زیادہ پڑھ گیا بہت تھوڑا ہور پڑھنا چاہنا حسین جیا تو کوئی تاں ہوئے جی او دی خدیجہ تو کبرا جی نانی ہوئے حسین جیا کوئی تاں ہوئے جی او دا محمد مصطفیٰ جیا نانا ہوئے تا نہیں نہیں یہ تینوں پتا ہے انتے میں پڑھے ہی کدے نہیں بھئی ہون آکے تسی چپ کرو پھر سنیا بھائیا کھلوتے پچھلے احباب
حسین دیا کوئی تاں ہوئے جی او دا محمد مصطفیٰ دیا نانا ہوئے تاں اسی سونے دی تعریف کر دے ہیں ربیع الاول لیچے اتھے چاور کچھ بھی اسی جلسہ کر دے ہیں ربیع الاول دا ستارہ اسی جلوس بھی کر دے ہیں اسی حسین دے نانے سونے عربی دے فضائل پڑھ دے ہیں بل این اللہ نہ سانو مولویاں نو شیعاں دیاں نو وال سکھایا نہ ساڈے زاکراں نو سکھائی سی تے قیامت تائیں نہ سکھائی سی او کیڑا سلام اس پر جس کے گھر نہ سونا تھا نہ چاندی تھی گل سمجھ نہیں ہے خوشی ہی نے جشن میں سلام اس پر جس کے گھر نہ بستر تھا نہ بچھونا تھا بیٹھے کھلوتیاں اونچیاں جھکیاں تو جیڑا چوپڑیا میں سمجھ سا وہ دینی اکھے میں نو تساں دسو جے دے گھر کوکے جوگا بھی نہ ہوئے کھیت سرانا بھی نہ ہوئے سمے مسیح مالی خدیجہ دا اٹھا تے لڑ کے لے بنی ایڈے غریب نو کوئی ساک دیندا جیڑا نہ بولیا میں سمجھنا او دینی اکھے ایڈے غریب نو کوئی ساک دیندا اے میں آپ تلے کریں دا پیا نے ہن گل تسی آپ سمجھنی ہے جدو سونا چاندی بھی کوئی نہ آس کھے سرانا ہی نہ آئی سمجھا ہی مسیح تے جھائی نہیں ملاب کی تا میں نے تُسا سمجھاؤ مڑے رشتے تے رشتہ رشتے تے رشتہ مہربانی تو ایک بار پھر سناؤ میں کہ نہیں انہوں نے پھر